علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادی له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام را تلک آیات الکتاب المبین۔ انا انزلناه قرآنا عربيا لعلكم
लअल्लकुम ताकिलून। नहनु नकुस्सु अलैका अहसनल क़ससी बिमा औहैना इलैका हाज़ल क़ुरआन व इन कुन्त मिन क़ब्लिही लमिनल गाफ़िलीन। अल्लाह सुब्हानहू व तआला जो सारी कायनात दा खालिक व मालिक है, राज़िक मुश्किल कुशा हाजत रवा दस्तगीर लजपाल गरीब नवाज है, जो दाता है गंज बख्श है, अला कुल्ली शैइन कदीर है, फ़आलुल लिमा युरीद है। इन्नहु अलीमुम बिज़ातिस सुदूर है। उसकी हमदो सना दे बाद बेशुमार ला तादाद अनगिन दुरूद व सलाम आक़ाए दो जहां पैगम्बर ज़मा महबूब खुदा हबीब किबरिया सैयदुस सकलैन शफीउल मुस्लिमीन रहमतुल लिल आलमीन मेरे और तुसां दे दिलां दी बहार आमीना दे ताजदार सारी कायनात दे सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दी ज़ाते गिरामी थे। दोस्तों, बुजुर्गों, अजीज साथियों, बाहर सुनने वाली मेरी रूहानी माओ और बहनों, सूरह यूसुफ इसका आगाज किया जा रहा है। सूरह यूसुफ हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी हालात जिंदगी और आप दे नाल होने वाला वाकया बितफसील अल्लाह ने अपने कुरान के अंदर बयान फरमाया है। और ये आम कोई कहानी नहीं, ये आम कोई किस्सा नहीं, ये बल्कि आमिना दे लाल दे सीना पाक ते नाजल होने वाला कुरान है। जदों मक्के वालियां ने ना मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू ताने और मेने दिते, किसे पागल किया नाउज़ु बिल्लाह, किसे दीवाना किया, किसे मजनून किया, और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू हिजरत करन ते मजबूर कर दिता है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू तसल्ली और तशफ़ी देन वास्ते अल्लाह ने सूरह यूसुफ नू नाज़िल फरमाया। और सूरह यूसुफ इहदे अंदर बड़े असबाक ने, बड़े सबक मिलनगे, सबक आमोज वाकया है। तो यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा कुरान मजीद के अंदर अल्लाह ने 26 मरतबा नाम लिया है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते नाज़िल होने वाला कुरान है ना, फरमाया 26 मरतबा इस सूरत के अंदर अल्लाह ने हजरत यूसुफ का नाम लिया है। और 2 मरतबा कुरान के दीगर मुकाम ते अल्लाह दुल जलाल ने जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम का तज़किरा खैर कीता है। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे हवाले दे नाल मेरे पाक पैगंबर ते नाज़िल होने वाली ये सूरत जिहड़ी है ना, ये ना 12वें पारे के अंदर आगाज हो रहा है और ये 11 रकू ने। और इसी तरह 13वें सिपारे के अंदर भी ये सूरत जाके पहुंचती है। और इसी तरह
نبی علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والی یہ سورت فرمایا 111 دیاں آیتاں نے اور 1600 کلمات نے اور 7166 جڑی نا یہ حرف نے. یعنی نبی علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والی سورت تسلی اور تشفی دین واسطے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام تے نازل ہوئی. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا معراج دی رات آسمان تے گئے نا تے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو دیکھیا. آپ علیہ الصلوۃ والسلام نے دیکھا جویں دنیا دا ادھا حسن کلے یوسف علیہ الصلوۃ والسلام نو اللہ نے عطا کیتا ہے. اینے حسین و جمیل حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے. کون یوسف علیہ الصلوۃ والسلام؟ میں تذکرہ کرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک یہودی آیا آ کے نا کہن لگا نبی علیہ الصلوۃ والسلام دے بارے آپ علیہ الصلوۃ والسلام دے نال گل بات کرن لگا. آگے کہن لگا یوسف علیہ الصلوۃ والسلام یعنی کوئی ایسا تذکرہ جڑا ہوئے جڑا قرآن مجید دے اندر بیان کیتا ہوئے اور نبی دا تذکرہ ہوئے. تو نبی علیہ الصلوۃ والسلام نے نا پھر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دا جڑا او حوالے دے نال یعنی اس سورت دا آپ علیہ الصلوۃ والسلام نے تلاوت فرمائی. اور جدو انہیں جا کے نا اپنے لوگاں نو دسیا نا تے جا کے کہن لگا اپنے یہودیاں نو کہ میں اے سورت سن کے آیا. وہ بھی اکٹھے ہو کے آئے نا تے آ کے نا نبی علیہ الصلوۃ والسلام دے کول بہ گئے تے آپ علیہ الصلوۃ والسلام دے نا سامنے جدو بیٹھے نا تے اللہ ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تلاوت فرمان دینے فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون نحن نقص علیکا احسن القصص بما اوحینا الیکا ھذا القرآن وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. میرے آقا علیہ الصلوۃ والسلام قرآن پڑھ دینے سورہ یوسف دا آغاز کر دینے. میرے سونے محبوب پیغمبر نے قرآن دیا تلاوتہ کیتیا سورہ یوسف آغاز دے اندروں پڑھی ہے. اے سارے یہودی جڑی جماعت آئی ہے اے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام دے کول آئی آ کے پوچھ دیے تے جناب یوسف علیہ الصلوۃ والسلام دا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن مجید کے اندر فرمایا. اور جدو سورہ یوسف سنیے نا تے سارے پڑھتے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. اور سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد. اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والا قرآن تے پڑھن والے بھی خود مصطفیٰ نے. اور سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد ہوا نہ ہوگا میسر کسی کو ہوا نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام
محمد صلی اللہ علیہ وسلم بلند اس قدر ہے مقام محمد. اور بڑا پیارا جملہ، اور سر اور دل جو متے ہیں خوشی سے، سر اور دل جو متے ہیں خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا تے سورہ یوسف نازل ہو گئی. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے جیڑا بندہ سورہ یوسف دی تلاوت کردا ہے، سورہ یوسف پڑھدا ہے، اللہ ذوالجلال او دے زندگی دے اندروں غم دور کر دیندے نے، پریشانیاں دور ہو جاندیاں نے. جیڑا بندہ سورہ یوسف دی تلاوت کردا ہے، سورہ یوسف نو پڑھدا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام تے نازل ہویا نا قرآن. اللہ فرماندے نے الف لام را تلک آیات الکتاب المبین. اللہ ذوالجلال فرماندے نے اے آیات کتاب مبین واضح کتاب ہے. فرمایا انا انزلناہ قرآنا اسائے نانو نازل کیتا ہے عربی دے اندر لعلکم تاقلون، تاکہ تسی سمجھ جاؤ، تاکہ تانوں عقل آ جائے. نانو نقصو علیک احسن القصص، اسی بیان کرنے احسن القصص، پہلے حالات پہلے واقعات، بما اوحینا الیکا، اسی وحی کرنے تواڈی طرف ھذل قرآن، اس قرآن نو تواڈے سینہ تے نازل کیتا ہے. وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. اسی اس تو نازل کرنے اس تو پہلا اس بات تو غافل نے، اس بات تو غافل نے، انہاں نو پتہ کوئی نہیں. حضرت یوسف علیہ السلام دا قصہ سننا چاہندے نے. اے سونے محبوب پیغمبر جی انہاں نو قرآن پڑھ کے سنا دیو، انہاں نو قرآن پڑھ کے سنا دیو. میرے محبوب علیہ السلام نے بالتفصیل پھر دا واقعہ بیان کر دیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون. فرمایا اسی انو عربی زبان دے اندر نازل فرما دیتا ہے. بالتفصیل دا اللہ ذوالجلال نے اس واقعہ نو بیان کر دیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. اللہ ذوالجلال نے قرآن مجید کے اندر ہن واقعہ بیان شروع کیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اذ قال یوسف علی ابیہ یا باتی. ایک دن رات ستیا یوسف علیہ السلام خواب دے اندر دیکھ دینے انی رأیت احد عشر کوکبا. اے ویکھ دے کینے 11 ستارے چاند اور سورج جیڑا ہے مینوں سجدہ پہ کر دینے. آندے نے یا آباتی اے میرے ابا جان، خواب بھی بیان کر دینے. آندے نے یا آباتی اے میرے ابا جان
انی رائیتو اغدا عشرا کوکبا 11 ستارے مینو چند تے سورج مینو سجدہ پہ کر دینے رائیتہم لی ساجدین تے باپ بڑا سمجھدار ہے ویخنا کریم بن الکریم بن الکریم حضرت یوسف علیہ السلام دا تذکرہ کیتا ہے یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم اور خود بھی نبی نے باپ بھی نبی ہے تے دادا بھی نبی ہے تے پردادا بھی نبی ہے اور دادا بھی نبی ہے تے پردادا بھی نبی ہے اللہ ذوالجلال نے انہاں نو نبوت نال سرفراز فرمایا ہے ہن دیکھنا ذرا اپنے باپ بڑا فہم و فراست دا مالک ہے آندے نے یا بنیا اے میرے پترا لا تقصص رؤیا کا اے خواب اپنے پراواں دے سامنے نہ بیان کری فرمایا لا یا بنیا لا تقصص رؤیا کا علی اخواتی کا فیکیدو لکا کیدا اور کہہ لگے میرے پترا بڑا لاڈ ہے بڑا پیار ہے اور پترا نہ انوکھا ہی پیار ہوتا ہے اور والدین تے محبت ہویا ہی کر دیا نے لیکن کچھ گھر دے اندر ایسا پتر تھی بھی ہوتا ہے جدے نال ایویں والہانہ محبت زیادہ ہو جایا کر دی ہے یہ بندے دے اختیار دے اندر نہیں ہوتا لیکن ویکھو نا حضرت یوسف علیہ السلام دا باپ کی آندا ہے حضرت یعقوب کی آندے نے لا تقصص رؤیا کا اے میرے پترا اینو بیان نہ کری علی اخواتی کا اپنے پراواں دے اندر فیکیدو لکا کیدا تے تیرے واسطے مکر کرن گے فرمایا ان الشیطان للانسان عدو مبین فرمایا اے شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے اے شیطان جیڑا ہے انسان واسطے بڑا کھلا دشمن ہے وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَىٰ آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَىٰ أَبَوَيْكَ مِن قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ اللہ ذوالجلال فرماندے نے اساں چن لیا ہے رب العالمین نے چن لیا ہے وَيُعَلِّمُكَ اللہ تینوں سکھائے گا میرے پترا میرے بیٹیا اے یوسف بیٹا اللہ تینوں سکھائے گا من تاویل الاحادیث تینوں خواباں دیاں تعبیراں اللہ جڑا سکھا دے گا فرمایا وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ اے میرے پترا اللہ اپنی نعمت نو پوریا کر دے گا وَعَلَىٰ آلِ یعقوب آل یعقوب تے کما أَتَمَّهَا عَلَىٰ أَبَوَيْكَ من قبل جس طرح اس تو پہلا اللہ نے پوریا کیتا ہے حضرت اسماعیل علیہ السلام جوان ہوئے نے تے باپ نو ابراہیم نو خواب آیا وَلَمَّا بلغ معه السعي قال یا بنیا اے میرے پترا انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین
اللہ ذل جلال نے قرآن دے اندر تذکرہ فرمایا ہے، ایک کوئی بات بیان کی تھی، کما اتمغا علی ابویک من قبل ابراہیم و اسحاق، اللہ نے پہلا خواب دی، اور نبی علیہ السلام نے فرمایا نبی دا خواب وحی دی حیثیت رکھدا ہے۔ جناب ابراہیم علیہ السلام اپنے پتر نو آندے نے میں خواب دے اندر دیکھے ہے، انی ارا فی المنام انی اذبحک، میں تینو اپنے ہاتھ دے نال ذبح پہ کرنا وا۔ تے باپ نے لفظ بولے تے بیٹا بھی نبی ہے۔ اسماعیل علیہ السلام آندے نے یا باتی فعل، اے میرے ابا جان جو تانوں حکم ہویا کر گزرو، یا باتی فعل ما تمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ فرمایا مینوں صبر کرن والیاں دے اندروں پاؤ گے۔ ایک کوئی بات اللہ نے سورہ یوسف دے اندر بیان کر دیتی ہے، کما تمغالا ابویکا من قبل ابراہیم، اسی خواباں دی تعبیر یوسف نو بھی دساں گے، اسی خواباں دی تعبیر دائے نو علم دے دیاں گے۔ فرمایا جس طرح دے ابا اجداد نو دیتا ہے من قبل ابراہیم و اسحاق، فرمایا ابراہیم تے اسحاق نو عطا کیتا ہے، ان ربک علیم حکیم۔ حضرت یعقوب علیہ السلام دی اس بیوی دے اندروں ادا نام رحیل ہے، اور ایدے اندروں جناب یوسف پیدا ہوئے نے۔ جناب یوسف علیہ السلام پیدا ہوئے تے مائی نے نام کی رکھے ہے، ماں نے نام رکھے ہے رحیل، نام رکھے ہے نام جڑا یوسف رکھے ہے رحیل نام، یعنی یہ دی والدہ دائے تے بیٹے دا نام یوسف رکھے ہے۔ یوسف دا مان ہے مزید اللہ اور عطا کر دے وے، یعنی رحیل ماں سوچ دیئے اللہ منو ایک پتر ہور عطا کر دے۔ 2 سال دے جناب یوسف ہوئے نے، اللہ نے بنیامین عطا کر دیتا ہے۔ بنیامین مل گیا، حال نفاس دی حالت دے اندر نے پیغام اجل آ جاندہ ہے۔ اے تے پوری دنیا دے لوگ جان دے نے جدو پیغام اجل آ جاندہ ہے پھر کوئی بھی طاقت انہوں روک نہیں جے سکتی۔ اللہ فرمان دے نے کل من علیہا فار ویبقا وجہ ربک ذل جلال والاکرام۔ ہر چیز فنا ہونے والی ہے، پیغام اجل آگے ہے، پیغام الہی آگے آئے۔ ہن ویکھو نا یوسف علیہ السلام دی والدہ دنیا تو چلیاں گئیاں، یتیمی دے اثار 2 سال دا پتر جناب یوسف ہے، بیٹا لے چھوٹا بنیامین ہے۔ ہن پھر ویکھو نا حضرت یعقوب علیہ السلام نو ہن ماں والا پیار بھی دینا ہے، باپ والا پیار بھی دینا ہے۔ ذرا توجہ کرنا، یتیمی دے اثار بڑے اوکھے ہویا کر دینے۔ میرے محبوب علیہ السلام دنیا تے آئے، آپ دے باپ پہلے ہی دنیا تو چلے گئے تے 5 سال دے ہوئے تے والدہ بھی دنیا چھڑ کر کے چلی گئی۔ مقام ابوات آمینہ دلال علیہ السلام بھی آمینہ دلال علیہ السلام دی والدہ بھی دنیا تو چلیاں گئیاں۔ یتیمی دے اثار بڑے اوکھے ہویا کر دینے، اور تینوں کی پتہ ہے پوچھو نانو جا کے جنہ دے والدین بچپن دے اندر ہی چلے گئے نے۔ اے چھوٹی جی نہیں عمر ہے،
تے بچپن دے اندر ہی انہاں دے والدین دنیا تو چلے جاندے نے، یعنی اولاد چھوٹی ہے تے ماپیاں تے پیغام اجل آ جاندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت۔ پیغام اجل آ گیا ہے، رحیل اس دنیا تو چلیاں گئیاں نے۔ ہن ویکھو نا یوسف علیہ السلام تے اے آثار یتیمی والے آ گئے۔ ہن ویکھنا ذرا یوسف علیہ السلام دی پرورش کرن والا باپ یعقوب علیہ السلام ہے۔ تے مولانا عبدالستار نے بات بڑی پیاری فرمائی۔ مولانا عبدالستار نے اپنے الفاظ دے اندر آندے کی نے اول درجے دونا پراواں وقت یتیمی پایا، اول درجے دونا پراواں وقت یتیمی پایا، اس غم یعقوب نبی نو دور مکان پہنچایا، پناہ خدا دی اس جدائیوں، پناہ خدا دی اس جدائیوں، شالا پیش نہ آوے ماما باج یتیماں تائی، ماما باج یتیماں تائی، اور سینے کون لگاوے بے شک ماما دنیا اندر، اور بے شک ماما دنیا اندر جنت والیاں چھاواں، دیندا کون پیار انہاں نو نہیں جنا دیا ماما۔ حضرت یوسف علیہ السلام تے اللہ ذوالجلال فرماندے نے یتیمی دے اثار آگے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے ایک آیا نا آن والا آ کے کہہ لنگا اگر تسی منو اونا ستاریاں دے نام دسو جنہ دے بارے حضرت یوسف علیہ السلام نو خواب آئے، میرے آقا فرماندے نے تو ایمان لے آئیں گا؟ کہنے لگا جی ہاں جی میں ایمان لے آؤں گا اگر تسی اونا ستاریاں دے نام دس دیو گے۔ میرے آقا علیہ السلام نے پھر اونا ستاریاں دے نام گن کے دسے، اونا ستاریاں دے نام دسے، کہنے لگے خرسان، طارق، زیال، ذوالفقار، قابس، واسب، اور ان نام نبی علیہ السلام نے گنائے۔ تے کہنے لگا منو اللہ دی قسم ہے اے بالکل ہو بہو میں پہلیاں کتاباں دے اندر پڑھ چکے ہوں، اے نام جو تسی پڑھ کے سنائے نے۔ ہن نبی علیہ السلام تے ایمان لے آندا، آقا علیہ السلام نے ایدے حوالے نال دسیا، نبی علیہ السلام فرماندے نے اے ستارے آندے نام نے۔ ہن میرے آقا علیہ السلام فرماندے نے ہن تو ایمان لے کے آنا۔ ہن اے بندہ ایمان لے آندا ہے۔ ہن اگلی بار نوٹ فرمانا، حضرت یوسف علیہ السلام تے فرمایا اللہ ذوالجلال نے یوسف علیہ السلام دا تذکرہ فرمایا، فرمایا لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین۔ جدو باپ یہ بات بیان کر رہے ہے، پترا خواب بیان نہ کری تے کول ایک قریب نہ سن دیئے پئی یوسف علیہ السلام دی پرجائی انہیں سن لیا، ان پراواں نو جا کے دسیا، انہیں اپنے بندے نو دسیا۔ ہن کی ہویا ہے انہاں جا کے دسیا اور تدبیراں کرنی شروع کر دیتیاں۔
فرمایا سوال کردے نے یوسف علیہ السلام دے متعلق، انہاں دے پراواں دے متعلق سوال کردے نے۔ فرمایا اذ قالوا لا یوسف و اخوہ احب الی ابینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین۔ ہن بھرا نے نا پلاننگاں کردے نے، پروگرام پہ بناندے نے، آندے نے ساڈے نال اتنا پیار نہیں جنہ یوسف علیہ السلام دے نال ہے، حضرت یعقوب علیہ السلام دا پیار ہے۔ تے اے سارے حسد دی اگ دے اندر جلدے نے پے، تے ایک نہ وچوں بولیا، یہودا دا نام ہے، کہہ لگا اقتلوا یوسف اقتلوا یوسف او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ کہہ لگے یوسف علیہ السلام نو قتل کر دئیے، اب اتراہو ارضا یخل لکم وجہ ابیکم، ساڑھے باپ دا چہرہ خالی ہو جائے گا، اسی جڑے محبت زیادہ ساڑھے نال ہو جائے گی، وجہ ابیکم وتکونو من بعدہ، اسی اس تو بعد بڑے نیک لوگ قوم ہو جاواں گے، بڑے نیک لوگ ہو جاواں گے۔ قال قائل منہم، ایک کہہ لگا اوے اپنے بھرا نو سکے نو قتل نہ کرے آجے، نہ مارے آجے، او خون کدی جوش ماری جایا کر دائے نا۔ ان بھرا آپس دے اندر نے، ان ویکھو نظر آج دنیا دے اندر بھرا دا ویری ہے، دشمن حسد دی وجہ تو بن چکے آئے۔ ان کی آندے نے کالا قائل، ایک کہہ لگا منہم لا تقتلوا یوسف، او یوسف نو قتل نہ کرے آجے، وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ، فرمایا انو کسے گہرے کنویں دے اندر سٹ دیو، فرمایا یلتقطہ بعض السیارہ، انو کوئی آئے گا قافلہ انو اٹھا کے لے جائے گا، ان کنتم فاعلین، اگر تسی کرنا چاہندے ہو تے اس طرح کر لو، قتل نہ کرو اینو قتل نہ کرو، اینو مارو نہ، بلکہ اینو کسے گہرے کنویں دے اندر سٹ دیو نا۔ فرمایا اے جدو آپس دے اندر تدبیراں پہ کر دینے تے آندے نے لا تقتلوا یوسف وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ یلتقطہ بعض السیارہ ان کنتم فاعلین۔ یہ سارے آپس دے اندر پلان کا پہ کر دینے، پروگرام پہ کر دینے۔ حضرت یوسف علیہ السلام دے مارن دے در پہ ہو گئے، اور جنہوں اللہ بچائے کوئی دنیا دی طاقت نہیں جے مار سکتی، اور جنہوں اللہ رکھے کوئی انہوں مار سکدا، بولو کوئی مار سکدا، اور جنہوں اللہ رکھے کوئی مار نہیں جے سکدا۔ اللہ ذوالجلال فرماندے، میرے نبی نے بارے بھی تدبیرہ کی دیا نا، اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خیر الماکرین۔
اللہ ذل جلال فرماندے نے او میرے نبی دے بارے تسی تدبیراں کردے ہو، میں اللہ ذل جلال تدبیراں آسمان تے بیٹھ کے کرنا، تہاڈیاں تدبیراں مغلوب نے تے میریاں تدبیراں غالب نے، واللہ خیر الماکرین، پھر اللہ تدبیراں کرنے والا ہے، اللہ بہترین تدبیراں کر دینے۔ اللہ ذل جلال فرمان دینے اس سارے پلان کا پرا پہ پلان کا کر دینے، اپنے سکے پرا دے متعلق پہ کر دینے۔ اوے آویخنا خونہ دینے سفید ہو گیا ہے، آج دنیا دے اندر دیکھ لے کئی معاشرے دے اندر اپنے سکے باپ نو قتل کر دے نظر آندے نے، کوئی اپنے سکے پائیاں نو قتل کردہ نظر آندہ ہے۔ ہن ویکھنا ذرا اے قرآن اندہ قال قائل منہم لا تقتلوا یوسف والقوہ فی غیابۃ الجب یلتقط بعض السیارہ ان کنتم فاعلین۔ اللہ ذل جلال فرمان دینے دنیا کائنات دے لوگوں میں قصہ یوسف دا بیان کر رہے ہیں، اور دنیا کائنات دے لوگوں اے دے اندر بڑے اسباق نے، بڑے سبق آموز واقعات جو اللہ نے بیان فرما دیتے نے۔ ہن کہہ لگے کوئی جڑا نو قافلہ اٹھا کے لے جائے گا تے سارے اکٹھے ہو کے آ جاندے نے، اے پتر سارے اکٹھے ہو کے آگے آندے نے کالو یا بانا مالک لا تامنا علی یوسف وإنا له لناصحون۔ اے سارے کٹھے ہو کے آ جاتے نے، آندے نے ابا جان یا ابانا، اے ساڑے ابا جان، فرمایا مالک لا تامنا علی یوسف وإنا له لناصحون۔ کہہ لگے ساڑے ابا جان اسی جیڑا بڑے مضبوط ہاں، اے ساڑے ابا جان لا تامنا سی یوسف علیہ السلام دے بارے وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ، اسی بڑے خیر خواہ یوسف علیہ السلام دے بڑے ہمدرد بڑے خیر خواہ، اسی یہ دے نال بڑی محبت کرنے والے بڑا پیار کرنے والے ہاں۔ اے ابا جان لا تامنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ، ارسلہ مانا غدی یرتع ویلعب۔ اے ابا جان ارسلہ مانا غدی یرتع ویلعب۔ قرآن تیری عظمت تو قربان جاوا، اللہ ذل جلال دی قسم ہے قرآن اینا مٹھا ہے، اینا شاد دا ڈرم مٹھا نہیں۔ اللہ ذل جلال نے قرآن دی اندر ایسی مٹھاس رکھی ہے، دل کردہ قرآن پڑھ دا جاوا۔ آندے کی نے قالو یا بانا مالکا لا تامنا علی یوسف وإنا له لناصحون، ارسلہ مانا غدی یرتع ویلعب وإنا له لحافظون۔ انشاءاللہ آئندہ جمعے ایتھو ہی بیان ہوئے گا یوسف علیہ السلام دی تفسیر ساتھیاں دے جڑا منشا دے مطابق شروع کیتی ہے۔ اللہ سانو ایدے تو اسباق حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔